جا رہی اے تے سب توں پہلاں پیلی نوں واہیا جان ڈیا تے واہن توں بعد جناب ایس طریقے دے نال جیہڑا نا ایہدا چھٹا اوہ کرایا جاندا۔ ایہہ صرف جی بچے جیہڑے نیں نا، اوہ موٹر دے اپر نہا رہے نیں۔ ایہہ جناب چھٹا لگاندے جان ڈئے تے بڑے طریقے دے نال جیہڑا نا بیج ایہہ کھلارنا ہوندا۔ ہادی صاحب، نہا لو تسی وی۔ نہیں، میں گھر سے نہا کے آیا ہوں۔ کوئی بات نہیں، پھر نہا لو۔ نہیں۔ اب نہیں۔ ہادی کہہ رہا جی ہن نہیں دل کرن ڈیا دا، کیونکہ گھروں نہا کے آیا واں۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ تے پنڈ اے جی پورب کلیر۔ اسیں جناب کھڑے آں کھیتاں دے وچ، تے کھیتاں دے وچ تسی دیکھ سکدے او کہ ایس طرف جیہڑی اے نا، اوہ ٹریکٹر چلایا جان ڈیا، پیلی نوں واہیا جان ڈیا تے پیلی دے وچ جناب ایہہ نویں جیہڑی فصل اے نا، فصلِ خریف، ایہدے وچ مکئی، باجرہ تے چری ایہہ جناب لگائی جا۔ سب توں پہلاں پیلی نوں واہیا جان ڈیا تے واہن توں بعد جناب ایس طریقے دے نال جیہڑا نا ایہدا چھٹا اوہ کرایا جاندا وے، تاکہ بیج جیہڑا اے نا اچھی طرح پیلی دے وچ رچ بس جائے۔ تے اس توں بعد فیر ایہہ چلاندے ٹریکٹر، تے ٹریکٹر چلا کے جناب ایہنوں کر دیندے لیول۔ تے ماشاءاللہ دوسری طرف جیہڑا اے نا، اوہ زوم کر کے دکھاؤ جی۔ ایہہ دیکھ سکدے او جی، ایدھر جیہڑی فصل اے مونجی دی، اوہ لگ چکی اے اور تقریباً بہت ساری فصل جیہڑی اے نا، اوہ لگ گئی اے تے کجھ لوک جیہڑے نیں ہجے اوہ لگا رہے نیں۔ تے تہانوں دکھانے آں جناب کس طریقے دے نال پیلی دے وچ ایہدا چھٹا جیہڑا نا، اوہ کیتا جاندا۔ ایہہ صرف جی بچے جیہڑے نیں نا، اوہ موٹر دے اپر نہا رہے نیں تے گرمی چونکہ کافی اے تے گرمی دی وجہ توں بچے جیہڑے نیں نا، نہان دا جیہڑا نا مزہ اوہ لین ڈئے نیں۔ بچے بڑے خوش نیں۔ ایدھر جی ہادی وی اپنا جناب پانی دے وچ کھلوتا اے۔ تے ایہہ جناب تسی ویکھ سکدے او، ایہہ بھائی ہونی جیہڑے نیں نا، ایہہ جناب لگا رہے نیں چھٹا۔ ایہہ جناب چھٹا لگاندے جان ڈئے تے بڑے طریقے دے نال جیہڑا نا بیج ایہہ کھلارنا ہوندا اے۔ تے ایس طرح جناب ٹریکٹر دے اپر جوان بہہ کے تے پیلی نوں نرم جیہڑا نا اوہ کرن ڈیا، واہن ڈیا تے ایس توں بعد ایہدے تے پھیریا جائے گا سہاگا۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت موسم اے۔ سورج جیہڑا جناب اپنی پوری آب و تاب تے وے تے اج سارا دن جیہڑا نا موسم ایس طرح ہی گرم جیہڑا نا ہو رہیا۔ پورے مزے دے نال جیہڑا نا بچے کرن ڈئے نیں جناب انجوائے۔ بچے بڑے خوش نیں۔ ہادی صاحب نہاؤ، ایہہ ہادی صاحب نہا لو تسی وی۔ نہیں، میں گھر سے نہا کے آیا ہوں۔ کوئی بات نہیں، پھر نہا لو۔ نہیں۔ اب نہیں۔ ہادی کہہ رہا جی ہن نہیں دل کرن ڈیا دا، کیونکہ گھروں نہا کے آیا واں۔ تے ہادی پانی توں وی جیہڑا نا تھوڑا تھوڑا اوہ ڈردا وے۔ ایہہ پانی جناب ایہدے واسطے ایس طرح ای اے جس طرح اپنا کوئی برف نہیں ہوندی۔ تے بچے جناب بہت خوش۔ نال ہی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے تے مینوں بنا لو اپنا دوست۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔